آفتے تاخیر خیرات بفردا۔ رومی فرما دے نے کہ چنگے کام نو کل دے اتے چھڈنا ان دا نقصان بڑا ہے۔ جیڑا کام اج کرن والا ہے نا تے ضروری ہے، اونوں بندہ کی آکھے وی کل کراں گا، پھر آکھے پرسوں کراں گا، پھر آکھے جی اے میں ایک مثال دے کے تانوں سمجھانا۔ جویں بندے نے نا دنیا دے معاملات دے وچ پھسے ہوندے، پھر او دنیا دی خواہشات دے غلام بن جاندا بندہ، او پھر دنیا دی ہوس دے وچ او حلال حرام دی تمیز ساری چھڈ جاندا ہے۔ کوئی بندہ انہوں سمجھان دی کوشش کرے بیلیاں تو سارا زندگی آپ دی جیڑی ہے نا بھڑیاں کماں چ گزاری ہے تے ہرس حواس چ رہیا ہے تے حلال حرام دی تمیز بھی نہیں ہو رہی۔ ہن بس دوست کئی ہوندے نا بے تکلف، او اگوں گل آکھدے، او آکھدے نے میں اجے چھوراں دا ویاہ کرنا ہے، انہاں دے مکان بنانے نے، انہاں دی شادیاں کرنیاں نے، تے پھر اس تو پیچھے میں توبہ کرنی اج کر کے پھر میں مسجد نو وڑ جاں۔ مولانا روم فرما دے نے کہ یہ سارا جڑی لمبی فرشتے تے تاں جے ٹائم ملے ہوئی تا ٹائم تے تیرے کول نہیں ہے گا نہ، تو اے سارے فرشت بھی تیرے طبیعت دے مطابق آوے گی، وہ تو ایک لحظے دی گل ہے، ہنے ساہ نکل جائی تے مڑ کدے نو جاویں گا۔ رومی فرما دے نے کہ جڑا اج کام کرن والا ہے نا انہوں ہنے کر لے، چنگے کام دی تاریخ نہ پایا کر۔ جے چنگے کام دی تاریخ پاویں گا تو پھر کی ہو جاویں گا؟ تباہ و برباد ہو جاویں گا کہ تو مسافر ہیں، اور مسافر نو اپنی منزل دی طرف رواں دواں رہنا چاہیے، کدھر ایویں نہ ہوئے کہ راہ دے وچ ہی گم ہو جاویں تے پھر تو لبے بھی نہ۔ اگر سفر محبت دا شروع ہو گیا تے نہ بھی تو اپڑ سکیوں تے تاں بھی تیرا نا جڑا ہے وہ کامیاباں چ کھینچے گا۔ ایک قدم چک کے ویخ، اللہ دی ذات پاک اس قدم نو بھی قبول فرما لیندا۔ میرے رب کریم دا فرمان ہے قرآن پاک، اس نو سن لو کہ الا من تابا، مگر وہ شخص کہ جس نے اللہ دی ذات پاک دی بارگاہ دے وچ رجوع کیتا تے توبہ کی۔ توبہ دے واسطے تین گلاں دا ہونا ضروری ہے۔ ایک تا جو کچھ اس نے کیتا ہے اس دے اتے نادم ہوئے، پریشانی اس دے دل دے وچ ہوئے کہ میں اے فعل بد کیتا ہے، دل دے اندر ان دے ندامت ہوئے۔ دوسرا پکا ٹھکا دل دے اندر ارادہ کرے کہ یا اللہ پاک مینوں توفیق عطا فرما کہ میں دوبارہ یہ گناہ نہ کراں، اور پھر اپنے مالک کریم دی طرف رجوع کرے، اس دے فضل دے نال توبہ کرے۔ تو فرمایا الا من تابا، مگر وہ شخص کہ جس نے توبہ کیتی، وآمنا ایمان لیاندا، وعمل عملا صالحا اور نیک عمل کیتے، اولئک یبدل اللہ سیئات حسنات، کہ اے وہ لوگ نے کہ بدل دے گا اللہ تعالیٰ انہاں دیاں برائیاں نو نیکیاں دے وچ۔ کیتیاں برائیاں نے تے بدل کیندے جائے گا؟ نیکیاں دے۔ رومی فرما دے نے پیشتا ہو کے ویخ، 80 سالاں دا حساب نہیں لیندا، 2 سا قبول کر۔ اور اس طرح قبول فرما دا یبدل اللہ سیئات حسنات، کہ جن نے گناہ کیتے ہی انہاں نو تیری نیکیاں دے وچ بدل دے گا۔ کیتے گناہ نے تے نامہ اعمال دے وچ فرماوے گا نیکیاں لکھ دے۔ اے رحمت خداوندی ہے، اور اے رحمت خداوندی دا استحقاق سانو کنے؟ اے حضور دے ایمان دے نالے حاصل ہوئی ہے۔ اللہ دی ذات پاک دا فضل و کرم، حضور دی رسالت اور توحید دی تصدیق دا ثمر ہے کہ یبدل اللہ سیئات حسنات، کہ انہاں دیاں نیکیاں، انہاں دے گناہاں نو نیکیاں دے وچ تبدیل فرما دے گا۔